سیدہ سکینہ نہیں مل رہی، حضرت بی بی پاک بڑیاں پریشان ہوئیاں میرے امام دے بیمار شہزادے دے کول حضرت امام سجاد دے کول تشریف لے آئیاں، آ کے فرما دیا نے وے پتر زین العابدین، وے تیری بہن سکینہ نہیں مل رہیاں۔ حضرت امام زین العابدین یکدم اٹھے، بیمار ضرور سی سید پر غیرت مند سی، کیا کھیا میں غیرت مند سی۔ سیدہ سکینہ نو تلاش کر دینے پہ وکھیا کدے نہیں ملیاں، آخرکار شہداء دیاں لاشاں دی طرف جدوں لبنا شروع کیتا وے ادھر گئے نے جدھر شہیداں دیاں لاشاں پیاں نے، وکھیا تے کسے دے رون دی آواز آ رہی ہے، کسے دے رون دی آواز آ رہی ہے، قریب جا کے کن لگایا ہے، امام زین العابدین نے آواز پہچان لئی، میری بہن سکینہ لیٹ کے رو رہیاں نے، لیٹیاں کتھے نے، نظر ماری تے پاک حسین دی لاش، میرے حسین دے سینہ پاک تے لیٹیاں نے، رو کے رس کر دیا نے بابا جی میں تانوں پوچھیا سی تواڈے سینے تو علاوہ تواڈی تی سکینہ نو کدے نیندر نہیں ہوندی، ابا جی ہن دسو تسی تے تشریف لے گئے ہو، جدوں دے تسی آئے ہو مینوں سورہ ملک دی تلاوت سنا کے لوری کسے نہیں دیتی، مینوں اپنے سینے تے کسے نہیں پا کے ملک سورت دی تلاوت سنائی، میرے امام علی مقام دے نال انج دیاں گلاں آپ دی چھوٹی صاحبزادی کردیاں نے پیاں، حضرت امام زین العابدین نے ویکھیا سجے کھبے دور دور تک کوئی یزیدی نظر نہیں پیا ہوندا، میرے امام نے اپنی پھپھو جان نو آواز دیتی، پھپھو جی آیا جے ہن سکینہ جڑا دکھ پئی سنا دیئے انہوں تسی آ کے دلاسا دے سکتے ہو، حضرت سیدہ پاک آئیاں نے آ کے اپنے ویر دی لاش تو اپنی پتیجی نو چکے اپنے سینے نہ لائے، فرمایا نی بیٹی سکینہ جی پھپھو جی، فرمایا اپنے ابو دی زبان وچوں تلاوت سننا چاہنی ہے، ہاں پھپھو جی تلاوت سننا چاہنی ہاں، تانوں پتہ ہے میں جدوں انہاں دی تلاوت نہیں سا سن دی مینوں نیند نہیں سی آوندی، فرمایا نی سکینہ ادھر ویکھ تیرے بابل دا سر تے نیزے تے پھر بھی قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے۔ زندہ زندہ خدا دی قسم سلام ہے انہاں سید زادیاں نو تے انہاں بیبیاں پاکاں نو، 10 دن 11 دن اج 11واں دن ہے حضور دی اہل بیت دا ذکر کر دے اور سن دے ہو پہ، میں چولی اڑ کے اہل بیت دا واسطہ دے کے جس طرح دی خاموشی محفل تے چھائیے اور اکھاں اشکبار نے رب دے حضور چولی اڑ کے دعا منگنا وا، مولا اپنے حبیب دا صدقہ ان محفلاں دے وچ جننے بھی آئے نے کوئی بھی خالی نہ جائے،